صلو علیہ وآلہ جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے نصیب کی بات ہے صلو علیہ وآلہ الصلاة والسلام علیکہ یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا حبیب اللہ حضرات تمامی دوستانوں پرزوالے کا ہم کو روز ملتا ہے صدقہ کملی والے کا مصطفیٰ کے ٹکڑوں پر ہم خوش نصیب پلتے ہیں چھوڑ فکر دنیا کی چل مدینے چلتے ہیں مصطفیٰ دیوانوں کی قسمت بدلتے ہیں آمنہ کے پالے کا کالی زلفوں والے کا آمنہ کے پالے کا کالی زلفوں والے کا میلاد ہم مناتے ہیں جلنے والے جلتے ہیں چھوڑ فکر دنیا چل مدینے چلتے ہیں چھوڑ فکر دنیا کی صرف ساری دنیا میں وہ ہے کوچائے احمد صرف ساری دنیا میں وہ ہے کوچائے احمد جس جگہ ہم جیسے کھوٹے سکے چلتے ہیں چھوڑ فکر دنیا کملی والے سن لے عرضاں میریاں کملی والے سن لے عرضاں میریاں دو جگ نالوں اچھیاں شاناں تیریاں کملی والے سن لے عرضاں میریاں کرما والے در تیرے تے اوندے نے کرما والے در تیرے تے اوندے نے ساڈی واری کانوں لائیاں دیریاں ساڈی واری کانوں لائیاں دیریاں کملی والے سن لے عرضاں میریاں دو جگ نالوں اچھیاں شاناں تیریاں کملی والے سن لے عرضاں میریاں میں تے سونے کیتیاں اور کمائیاں نہیں میں تے سونے کیتیاں اور کمائیاں نہیں نعتاں ہر دم پڑھداراں تیریاں نعتاں ہر دم پڑھداراں تیریاں کملی والے سن لے عرضاں میریاں دو جگ نالوں اچھیاں شاناں تیریاں کملی والے سن لے عرضاں میریاں میری وچ قبر دے سونے آیا جاویں میری وچ قبر دے سونے آیا جاویں ہونے دور قبر دیاں سب ہنیریاں ہونے دور قبر دیاں سب ہنیریاں
کملی والیا سن لے عرضاں میریاں تو جگ نالوں اچیاں شاناں تیریاں کملی والیا سن لے عرضاں میریاں خبر او دن کیڑے ویلے آوے گا خبر او دن کیڑے ویلے آوے گا جد روزے تے پاواں گا میں پھیریاں جد روزے تے پاواں گا میں پھیریاں کملی والیا سن لے عرضاں میریاں تو جگ نالوں اچیاں شاناں تیریاں کملی والیا سن لے عرضاں مولانا قاری عمران صاحب نعرہ تکبیر نعرہ رسالت علامہ قاری عمران صاحب پاک پتہ تو تشریف لے رہے نے انہیں دی بارگاہ دے سارے ذوق شوق کے نال